اج دی کانفرنس کا عنوان ہے ختم نبوت کانفرنس۔ میرے ذمہ مضمون لگایا گیا مسلک صحابہ رضوان اللہ علیہم اجمعین کہ 1,44,000 صحابہ دی جماعت سی، انہاں دا مسلک تے منہج کی سی، اور پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین وہ پاک باز ہستیاں نے، وہ نفوس قدسیہ نے کہ جنہ دی ہر ادا نو اللہ نے اپنا قرآن بنایا ہے، حتیٰ کہ انہاں دیاں سواریاں دے قدماں دے وچوں جڑی خاک اڈی، اللہ نے اس خاک نو بھی قرآن بنا کے محمد دے قلب اطہر تے نازل کر دیتا ہے۔ اور نبی علیہ السلام دی زندگی دے ہر لمحے دے ساتھی، پیغمبر دی سیرت دے گواہ، نبی دے سفر اور حضر دے گواہ، اور آپ نے فرمایا سلو کما رأیتمونی اصلی، نماز اوویں پڑھو جویں منو پڑھ دیاں ویندے ہو۔ ایسا نہیں ویکھیا، لیکن 1,44,000 صحابیاں نے ویکھیا۔ یہ نماز بھی ملی ہے تے صحابہ کولوں، پیغمبر دا دین ملیا صحابہ کولوں، نبی علیہ السلام دی شریعت ملی ہے صحابہ کولوں، پیغمبر دا کردار ملیا ہے صحابہ کولوں، نبی دے چہرے دا تذکرہ ملیا ہے صحابہ کولوں، نبی دے لیل و نہار ملے نے صحابہ کولوں، پیغمبر سوندے کیویں سن یہ ملیا صحابہ کولوں، آقا سون لگیا دعا کیڑی پڑھدے سن، آپ وضو کس طرح کردے سن، آپ نماز کس طرح پڑھدے سن، آپ رکوع جاندیاں رفع الیدین کردے سن یا نہیں، رکوع تو بعد اٹھ کے دعا کیڑی پڑھدے سن، سجدے دے اندر کیڑیاں تسبیحات پڑھدے سن، سجدے تو اٹھ کے پھر دعا کیڑی پڑھدے سن، نبی علیہ السلام عید دی نماز کیویں ادا کردے سن، آپ جنازہ کیویں پڑھاندے سن، نبی علیہ السلام جمعہ کس طرح پڑھاندے سن، روزہ کس طرح رکھدے سن۔ پیغمبر دی خلوت دی ساری زندگی صحابہ کولوں ملی تے نبی دی جلوت دی زندگی صحابہ کولوں ملی، اور خلوت دی زندگی اما عائشہ صدیقہ کولوں ملی۔ کیڑی ادائے پیغمبر دی جڑی صحابہ کولوں چھپی ہے۔ ایک صحابی کہندے نے حضرت انس رضی اللہ تعالی عنہ آندے نے آخری ایام میں ٹوٹیاں والی جگہ تے کھڑا، آپ نے حجرے دی باری دے پردے نو پرا کی تھا، صحابہ دا مسجد نبوی چ جمع غفیر ویکھ کے، ابو بکر صدیق دی امامت ویکھ کے آقا مسکرائے، سبحان اللہ، نبی دے مسکرانے تے نظر حضرت انس آندے نے میری پہ گئی تے مسکرانا ایویں لگیا جویں قرآن دا ورق ہوندا ہے، سبحان اللہ۔ اور میرے بھائیو، نبی علیہ السلام دے اخلاق دے تذکرے بھی صحابہ کو ملن گے۔ اگر انہاں صحابہ نو معاذ اللہ علیہ باللہ نکال دیتا جائے تو پھر نبی دا دین باقی نہیں رہندا، نماز باقی نہیں رہندی۔ اس واسطے قرآن نے صحابہ دے ایمان نو معیار بنایا، اور معیار کتنا، ایمان کتنا اللہ۔ میں سیر پڑھ رہا سا، سیر و اعلام النبلاء، علامہ ذہبی رحمہ اللہ دی، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرماندے نے ابو بکر تیرا ایمان ایک پلڑے چ تے پوری کائنات دا ایمان دجے پلڑے چ، پوری دنیا دا ایمان مل کے صدیق تیرے ایمان دا مقابلہ نہیں کر سکتا۔ اور نبی علیہ السلام نے کی فرمایا سی کہ سب تو پہلے کلمہ تو پڑھے ابو بکر، قیامت تک جننے لوگ کلمہ پڑھن گے تینوں برابر دا ثواب ملدا رہے گا۔ اور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کی فرماندے نے، آندے نے اللہ جنت دے اندر منو اس جگہ دے اتے جگہ دئی جتھوں دی میں ابو بکر نو جنت جاندیاں بھی ویکھا تے اوندیاں بھی ویکھا۔ سبحان اللہ۔ اور میں جمعے دے وچ نا پچھلے جمعے تو پچھلے جمعے چ ایک روایت بیان کی تھی، بالکل سکے بند،
کہ جنت تینا بندیاں دی مشتاق ہے. پہلے نمبر تے حضرت علی، دوجے نمبر تے حضرت عمار، تیسرے نمبر تے حضرت بلال رضی اللہ تعالی عنہ رضوان اللہ علیہم اجمعین. یہ پیغمبر دے او صحابہ نے جنہ دی جنت مشتاق ہے. پوری کائنات جنت دی مشتاق تے جنت انہاں دی مشتاق. پوری کائنات کہے اللہ تو ساڈے تے راضی ہو جا، تے آسمان تو آواز آئے دنیا والوں میں دنیا جی کہہ رہے ہیں ابو بکر میں تیرے تے راضی ہوں، عمر میں تیرے تے راضی ہوں، عثمان میں تیرے تے راضی ہوں، طلحہ زبیر سعد سعید تھوڑے تے راضی ہیں. جنتیاں نو آخری نعمت رضا دینی کہ آخر تے جا کے رب نے کہنا کہ جنتیوں اج میں تھوڑے تے راضی ہو گیا، آج تو بعد ناراض نہیں ہوا گا. یعنی جتھے جنتیاں دی نعمت دی انتہا ہوندی ہے اوتھے پیغمبر دے صحابہ دی عظمت دی ابتدا ہوندی ہے. سبحان اللہ. رضی اللہ عنہم ورضوا عنہ، میں انہاں تے راضی ہے میرے تے راضی. تو پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین وہ پاک باز ہستیاں نے. حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ بیمار ہوئے، بے ہوش ہوئے، ہوش آیا کہیں گے اللہ اکبر، پھر بے ہوش ہوئے، پھر ہوش آیا اللہ اکبر. گھر والے پوچھے عبد الرحمن خیر تے ہے جدو ہوش ہونا اللہ اکبر کہنا شروع کر. کہنے لگے میرے کو دو بندے ایسے کہنے لگے عبد الرحمن چلا تینوں اللہ دے دربار چ پیش کریے تیرا حساب ہونا ہے. آندے نے مینوں لے کے جا رہے ہیں، کوئی ایک بندہ آندا کدھر چلے ہو؟ اے عبد الرحمن بن عوف نو لگے اللہ دے دربار چ پیش کر. تو بندہ آندا اینو واپس لے جاؤ، پیغمبر دا صحابی جڑا ماں دے پیٹ چ بخشیا ہوندا ہے. پیغمبر دا صحابی ماں دے پیٹ چ مغفور ہوندا ہے. اٹھائیے مشاجرات صحابہ مولانا ارشاد الحق قصری حافظہ اللہ دی، انہوں نے اس حدیث اس واقعہ نو نقل کیتا ہے کہ پیغمبر دا صحابی جیڑا ہے وہ ماں دے پیر چی بخشیا ہوندا ہے. اور قاضی ایاز رحمت اللہ علیہ فرماندے نے جدے سینے چ صحابہ دا بغض ہے اللہ دی توبہ قبول نہیں کرتے. وہ زندگی دے اندر پوری زندگی روئے رب اگے، اللہ دی توبہ قبول نہیں کرتے. اٹھاؤ سیر صحابہ رضوان اللہ علیہم اجمعین. پیغمبر علیہ الصلوۃ والسلام نے تہجد دیاں نمازاں چ اپنے صحابہ واسطے بخشش دیاں دعاواں کیتیاں، اور قرآن چ بھی آیا ہے اے میرے محبوب انہاں واسطے دعاواں کرو. تے نبی علیہ السلام نے دعاواں نہیں کیتیاں صحابہ واسطے؟ بولیے. حضرت امیر معاویہ واسطے دعا کیتی ہے کہ نہیں؟ بولو تے صحیح. اور اللہم اغفر لی صحابی، اٹھاؤ حدیث دیا کتاباں. اور نبی علیہ السلام نے اللہم اکثر مالہ وولدہ واطل عمرہ واغفر ذنبہ وادخلہ الجنہ. یہ کدے واسطے دعا کیتی؟ حضرت انس واسطے. جدو حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ آپ دی خدمت کرتے سن، آپ راضی ہو کے دعاواں دیندے سن. اللہم اکثر مالہ، انس تیرے مال چ اللہ برکت پائے. اللہم اکثر مالہ وولدہ، اللہ تیری اولاد چ برکت پائے. تے مال کنا دیتا؟ مدینے دے اندر لوکاں دے باغ سال بعد پھل دیندے سن. حضرت انس آندے نے میرے باغ جڑے سن 6 مہینے تو بعد پھل دیندے سن. سبحان اللہ. عرب دیاں منڈیاں چ بے موسمیاں کھجوراں ویکھدیاں سن انس دے باغ دیاں. تے والدہ اولاد کنی دتی؟ پوتے پڑپوتے نواسے نواسیاں سارا خاندان 203 بچیاں دے حضرت انس باپ بنے نے. تے اینے کو بچے دنیا تو فوت بھی ہو گئے سن. والدہ واطل عمرہ، عمر اللہ تیری لمبی کرے. عمر کنی لمبی ہوئی؟ 107 سال دی عمر پائی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ. واغفر ذنبہ، اللہ تیرے گناہ معاف کرے. انس نو کہ سوال کیتا بھی یہ تینوں پتہ لگ گیا کہ گناہ رب نے معاف کیتے نے؟ فرمان لگے قرآن چ نہیں آیا رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ راضی ہو دے تے ہوندا نا جے گناہ معاف کر دے. وادخلہ الجنہ، انس جنت چ داخلے دا پیمانہ کیویں ملیا؟ فرمایا آقا نے فرمایا سی پل صراط تے انس میں تیرا انتظار کراں گا تینوں نال لے کے جنت چ داخل ہو. سبحان اللہ، سبحان. اس واسطے وہ صحابہ نفوس قدسیہ نے یار، ایک صحابی دے گھر نبی علیہ السلام نے کھانا کھادا ہے تے آقا علیہ السلام گھوڑے تے بیٹھے تو اگے جا کے انہیں مہار پھڑ لئی.
اللہ رسول کھانا دے کھا لیا دعا دے کر دیو. آپ نے پھر گھوڑے دے بیٹھیا فرمایا اللہم بارک لنا فیما رزقتہم واموالہم واولادہم واغفر لہم وارحمہم. اور یارو شرم نہیں جی آؤں صحابہ دے تبرہ کر دیا. جنہ سینیاں دے اندر صحابہ دا بغض ہے اس سینے چ قرآن جمع نہیں ہو سکتا. یہ گل یاد رکھو دنیا دا کوئی رافضی منو قرآن دا حافظ وکھاؤ. اس واسطے تے رمضان چ تراویح نہیں پڑھ دے نہ کو حافظ ہے ہی کو نہیں. رمضان چ شیعہ تراویح نہیں پڑھ دے کیونکہ جس سینے چ صدیق دا بغض ہوئے جس سینے چ عمر فاروق دا بغض ہوئے عثمان دا بغض ہوئے ماں عائشہ دا بغض ہوئے اس سینے چ اللہ دا نور رب دا قرآن جمع ہو سکدا نہیں. یہ لکھی پڑی بات ہے. دنیا تے جنہیں ذاکر نے کہ ذاکر نو کہو سانو ناظرہ قرآن ہی سنا دے. قرآن صحیح طرح نہیں پڑھ دے نہ پڑھنا ہوں دے. اس واسطے پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین. ذرا ادھر توجہ میرے وال. او یار ادھر تھی میرے وال ویکھو بندے اتنے ہی چرن رہے تو ادھر میرے وال ویکھو. قرآن کی کہہ رہا ہے فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. فرمایا نبی دے صحابہ سابقون الاولون پہلا طبقہ ہے سب تو پہلے جنہاں نے کلمہ پڑھیا ہے انہاں نو والسابقون الاولون کیا جاندا ہے. مہاجرین دوسرا طبقہ ہے جڑے مکے چو ہجرت کر کے مدینے دے اندر آئے انہاں نو مہاجر کیا جاندا ہے. والانصار انصاری او لوگ نے جنہاں مہاجراں نو مدینے دے اندر جگہ دیتی ہے جڑے مہاجر ہجرت کر کے مدینے جائے کئیاں نے اپنے مکان دے چھڑے کئیاں نے اپنیاں جائیداداں دے چھڑیاں. انصاری او نے جنہ قربانیاں دتیاں نے. تے چوتھا طبقہ والذین اتبعوہم انہاں تیناں دی پیروی کرن والا چوتھا طبقہ ہے. ہن پتہ کرنا چوتھا ہے کیڑا بول دے نہیں. ہر بندہ کہندا ہے اسی حق تے ہاں. جے کسے قبر ٹٹو نو پوچھو گے وہ بھی کہے گا اسی حق تے ہاں. ادھروں کسے چالیا تے کولا ساتا والے نو پوچھو بھی کہے گا اسی حق تے ہاں. رافضی کہندے نے اسی حق تے ہاں. حنفی کہندے نے اسی حق تے ہاں. شافی مالکی حنبلی سول وردی چشتی صابری قادری سارے آندے نے اسی حق تے ہاں. لیکن قرآن آندا ہے والذین اتبعوہم او لوگ جنہاں نے صحابہ دی پیروی کیتی ہے. آئیے ذرا حدیث دی نال سہارا للو. جگاں دے پیر فرماندے نے میری امت دے 73 فرقے بنی اسرائیل دے 72 فرقے. فرمایا کلہم فی النار سارے جہنم چ جان گے لیکن الا ملت واحدہ ایک کوئی جنتی ہوئے گا. صحابہ نے قالو من ہی یا رسول اللہ اللہ دے رسولو کیڑا جڑا ایک ناجی ہے ایک کوئی فرقہ جڑا جنتی ہے وہ کیڑا ہے. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ما انا علیہ و اصحابی سبحان اللہ سبحان اللہ جدے تے میں تے میرے صحابہ. موٹی جی گل ہے یار چوں کے چناچے یونین تکاتے تو پا کے ایویں اورا پراں دی گل کرو کیوں جی مولانا. پہلی گل ہے آقا نے معیار قائم کیتا ہے ما انا علیہ و اصحابی. دوجی حدیث ہوندی ہے ما انا علیہ الیوم و اصحابی جدے تے اج دے دن میں تے میرے صحابہ. ہن پتہ کرو صحابہ دا مسلک کی سی. حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ فرماندے نے لوگو دین دے معاملے چ کسے دی تقلید نہیں کرنی. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے مصنف ابن ابی شیبہ دی روایت ہے عبداللہ بن مسعود فرماندے نے فلا تقلدوا اور تقلید نہیں کرنی دینکم الرجال کہ دین دے معاملے چ کسے بندے دی کسے آدمی دی تقلید نہیں کرنی.
1,44,000 صحابہ دی جماعت ہے، انہاں صحابیاں دے وچوں ایک صحابی مقلد وکھا دیو، بولیے وہ کی چپ کر گئے، بول دے نہیں تو ہی ایک صحابی کوئی نہیں، بولو کوئی نہیں۔ آخر اے موجودہ ساڈے پاکستان چ ساڈے حنفی بھائی کدے مقلد نے؟ حنفی دیوبندی امام ابو حنیفہ رحمت اللہ علیہ، ٹھیک ہے۔ دوسرے بریلوی حنفی کدے مقلد نے؟ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دے، احمد رضا دے مقلد نہیں، انہاں دا مسلک احمد رضا ہے، لیکن مقلد دوویں ہی کوئی امام دے نے، امام ابو حنیفہ رحمت اللہ علیہ۔ دنیا دی کوئی کتاب ایسی لیاؤ جدے اندر حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نے کیا ہوئے فرمایا ہوئے کہ تسی میری تقلید کرو، کوئی ایسی کتاب لیاؤ۔ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نے کیا ہوئے میرا قول نہ چھڈو حدیث چھڑ دیو، میرا قول نہ چھڈو قرآن چھڑ دیو، کوئی دنیا دی کتاب پیش کرو، نہیں تو میں حوالہ پیش کرنا، حوالہ اتنا پختہ دیاں گا، پہاڑ بھی اتنے پختہ نہیں جنہ حوالہ پختہ۔ اور جڑا مولوی میرے حوالے نو غلط کرے انہوں ایک پلے چ بٹھا کے نا وہ دے وزن تے برابر تے تول کے نوٹ دیاں گا تے پوری زندگی مسلک اہل حدیث دے سٹیج تے بھی نہیں آواں گا۔ نعرہ تکبیر، گل دی سمجھ آ رہی جے کوئی نہ؟ آؤ ایک عربی کتاب عقد الجید، عقد دا معنی ہوندا ہے ہار، جید میں نے گلا، مضاف مضاف علیہ، عربی گرامر دی روح نہ بول دے نہیں۔ عقد الجید حوالہ نوٹ کیجئے، حضرت امام ابو حنیفہ سب کہہ دیو رحمت اللہ علیہ، اب کہہ دیو۔ ایک بندہ آیا ان کے اندر، امام صاحب اذا قلت قولا یخالفہ کتاب اللہ، ادھر میرے حال دیکھو سارے، ایک پاسے تھوڑا قول ہوئے، دوجے پاسے قرآن دی آیت ہوئے، امام صاحب دسیا جے تھوڑا قول قرآن دی آیت نہ ٹکراندا ہوئے، تھوڑا قول منیے یا قرآن دی آیت منیے۔ اور امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی تقلید کرنے والو، نہ تسا قرآن دی مننی ہے نہ تسا حدیث دی مننی ہے، لیکن اپنے امام دی تے منو جدی تقلید کر دے ہو۔ امام صاحب دا جواب سن لو جڑا سونے دے پانی نہ لکھن دے قابل ہے۔ امام صاحب آندے میں اترکو قولی بکتاب اللہ، سبحان اللہ، فرمایا میرا قول چھڑ دے رب دا قرآن من لے۔ سبحان اللہ، کی چھڑ دے؟ بولو رب دا قرآن مان لے، میرا قول چھڑ دے۔ قرآن کی ہے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا، سبحان اللہ، جدوں قرآن پڑھ کے سنایا جاندا ہے مومناں دا ایمان ودا ہے، بول دے نہیں۔ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا، سبحان اللہ۔ جدو مومناں نو قرآن پڑھ کے سنایا جاندا ایمان ودا ہے۔ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا قول ہے ایمان ودا بھی نہیں گھٹدا بھی نہیں، قول قرآن دی ایت نہ ٹکرا گیا ہے۔ امام صاحب آندے نے میرا قول چھڑ دیو قرآن من لو۔ دنیا دے کسے حنفی عالم دین نو جا کے پوچھو ایمان ودا ہے گھٹدا ہے، کہے گا نہیں نہ ایمان ودا ہے نہ گھٹدا ہے، بول دے نہیں۔ اس طرح ہی ہے نا، بولو دے صحیح۔ حضرت امام بخاری نے صحیح بخاری چ باب بنیا ایمان ودا ہے، بے شک۔ حضرت امام بخاری دی صحیح بخاری پڑھو،
ایمان ودتا بھی ہے کرتا بھی ہے، لیکن حنفی علماء کہیں نے نہ ایمان ودتا نہ کرتا ہے. کیوں؟ ساڈے امام ابو حنیفہ دا قول ہے، امام صاحب آندے نے میرا قول چھڈو قرآن منو. زبان منو. نہ تساں قول منیا نہ قرآن منیا. اگر قول امام صاحب دا منیا ہوندا پھر تسی آندے ایمان ود ہے. بول دے نہیں. بے شک بے شک. اس میں توجہ بھی ہے جی تھوڑی میرے ال کے کوئی نہ ہے جی ہے. بولو تو صحیح ہے. قرآن دی مخالفت چ قول آیا، امام صاحب کی آندے نے قول چھڈو قرآن منو. نمبر 2. دوسرا سوال کردہ امام صاحب اذا قلت قولا یخالفہ خبر رسول صلی اللہ علیہ وسلم. امام صاحب ایک پاسے تھوڑا قول ہوئے، دوجے پاسے پیغمبر دی حدیث ہوئے، نبی دی حدیث نہ تھوڑا قول ٹکراندہ ہوئے. او مقلدین دی جماعت، تقلید کرنے والے ساڈے بھائیو، چلو اپنے امام دی مان لو. امام صاحب آندے نے، وہ آندا جی امام صاحب تھوڑا قول حدیث نہ ٹکراندا ہوئے پھر تھوڑا قول منیے حدیث منیے. امام ابو حنیفہ دا عقیدہ نوٹ کرو. امام صاحب فرماندے نے اترکو قولی بے خبر رسول اللہ سبحان اللہ صلی اللہ علیہ وسلم. اور میں پوچھن والیا میرا قول چھڑ دے، محمد دی حدیث من لے. واہ کیا بات. بولیے کی مان لے؟ حدیث حدیث مان لے. ہن امام صاحب دا قول کی ہے؟ مثال بھی تو نال دینی چاہیے. امام صاحب دا قول ہے وے خامد فوت ہو جائے تے بیوی او دا چہرہ نہ ویکھے، تے جے بیوی فوت ہو گئی ہے خامد او دی چارپائی نو ہاتھ نہ لائے کیونکہ شاڑ پہ جائے گی. سمجھ آ رہی جی؟ جی جی. یعنی بیوی خامد دا چہرہ نہ ویکھے تے بیوی دا چہرہ خامد نہ ویکھے، باقی سارا جہان ویکھے، صرف بندے نہیں ویکھنا. میں کیوں جی اے نکاح ٹوٹ گیا؟ میں کہا بابے نو تے پٹھیاں کر کے کچے دھاگے نہ کھوج لمکا چھڑے 12 سال. میں کہا بابے نو سیدھا کرو بلویاڑی دا لے لے کے بابا آندے سانو وہ بابیاں دے گستاخی آپ کر دے ہو. اہی تے کہ بابے نو لمکاواں گے تے سیدھا کر کے لمکاواں گے بھائی، پٹھا کر کے تے ساڈی ضرورت نہیں. پھر لتاں تاں تے سر ٹھاں تے 12 سال بابا لمکیا رہے، کچا دھاگا مولوی نے ٹوٹن نہیں دیتا. میں کیا یہ نکاح ٹوٹ گیا ایویں توڑ چھڑیا. میں کیا کچے دھاگے نہ بھی پکا نہیں. میں کیا امام صاحب دا قول ہے خامد بیوی بیوی خامد دا چہرہ نہ ویکھے. آؤ حدیث مصطفیٰ علی حدیث کو سنو. حدیث سنیے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دنیا تو فوت ہوئے، غسل کنے دیتا ہے؟ انہوں دی بیوی اسماء بنت امیس نے. واہ کیا بات. حضرت فاطمہ فوت ہوئی، غسل کنے دیتا ہے؟ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ. آقا فرماتے نے عائشہ میری زندگی تو فوت ہو جائے تینوں غسل بھی آپ دیاں، کفن بھی آپ دیاں، تیرا جنازہ بھی آپ پڑھاواں. میں کیا حدیث کہہ رہی ہے خامد بیوی بیوی خامد نو غسل دے سکتی ہے. تو امام صاحب کہہ رہے ہیں چہرہ بھی نہیں ویکھنا. امام صاحب آدھے نے میرا قول چھڈو حدیث منو. دنیا دے کسے حنفی عالم دین نو پوچھو اے بیوی دی چار پائی نو میت نو خامد کندہ دے، توبہ توبہ توبہ، نا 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 پیچھے رہنا، چہرہ بھی نہیں ویکھنا. تو شریعت کی کہہ رہی ہے خامد بیوی بیوی خامد نو غسل دے سکتا ہے. دنیا دا کوئی صحابی لیاؤ، کسے صحابی دا قول پیش کرو کہ انہیں یہ گل کہی ہوئے کہ بیوی خامد نو غسل نہیں دے سکتی، خامد بیوی نو نہیں دے سکتی. یا کسے صحابی نے کیا فلانے امام دا قول منو قرآن چھڑ دیو. بلکہ تیسرا سوال انہیں کیتا ہی ہے امام صاحب ایک پاسے تھوڑا قول ہوئے دوجے پاسے صحابی دا قول ہوئے. امام صاحب آندے نے اترکو قولی بھی قولی صحابہ، میرا قول چھڑ دے صحابی دا قول نہ چھڑی. صحابہ دا مسلک ہے جتھے قرآن حدیث آ جائے اوتھے کسے دا فتویٰ نہیں چلے گا.
بولو کسے دا فتویٰ نہیں چلے گا، نہیں چلے گا. جتھے قرآن آ جائے کسے دا قول نہیں چلے گا, جتھے حدیث آ جائے کسے دا قول نہیں چلے گا, کسے دا فتویٰ نہیں چلے گا. او لوگو توجہ میرے ول, اے جیڑا مسلک 1,44,000 صحابیاں دا اوہی مسلک اج دے وہابیاں دا, ما انا علیہ و اصحابی. سبحان اللہ، ماشاء اللہ ماشاء اللہ. کوئی صحابی مقلد نہیں, کوئی وہابی بھی مقلد نہیں. گل سیدھی جی. کوئی ایک صحابی وکھا دیو, آخری صحابی حضرت ابو طفیل عامر بن واصلہ رضی اللہ تعالیٰ عنہ 110 ہجری فوت ہوئے نے, 11 ہجری چامینہ دلال دنیا تو گئے نے. اے صحابی میرے پیغمبر دے فوت ہون تو بعد 99 سال زندہ رہے ہیں. کنے سال؟ 99 سال. اچھی بولو. 99 سال. 99 سال زندہ رہے. حضرت امام ابو حنیفہ 80 ہجری پیدا ہوئے نے. جدوں اے صحابی دنیا تو جاندا ہے اودوں حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی عمر 30 سال ہے. تے میں کہنا تقلید تے دور دی گل ہے. کوئی مائی دلال حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی ایک ملاقات صحابی نہ سانو ثابت کر دے. حضرت امام ابو حنیفہ دی ملاقات بھی ثابت نہیں. کسے صحابی نے, کوئی صحابی حنفی نہیں, کوئی صحابی مالکی نہیں, کوئی صحابی شافعی نہیں, کوئی صحابی حنبلی نہیں, کوئی صحابی قادری نہیں, کوئی صحابی چشتی صابری نہیں, کوئی صحابی کائنات دے اندر کسے بستی وال کسے دی نسبت نہیں. میں تے کہنا وا اے ویکھ لو حضرت مولانا عطا اللہ بندیالوی دیوبندیاں دے بہت بڑے عالم دین نے, خطیب نے, وہ آندے نے جدوں دا بریلی شہر ہے ادوں دے بریلوی نے, جدوں دا دیوبند شہر ہے ادوں دے دیوبندی نے. میں وہ گل کرنا پیا. یعنی 1920 تو پہلے بریلی بھی کون نہیں سن, تے بریلی انڈیا دا شہر ایک, اس شہر چ رہن والا سکھ بھی بریلوی, ہندو بھی بریلوی. بے شک. بولتے نہیں ہوں. جی میں لاہور چ رہن والا لاہوری, بولو. دیوبند چ رہن والے دیوبندی, پاویں سکھ رہندے نے اوتھے ہندو رہندے نے, سارے دیوبندی. نسبت ہے نا شہر وال. میں کہنا تینو دیوبند مبارک, بریلی مبارک, اجمیر مبارک, کوفہ مبارک, بغداد مبارک, لیکن سانو تے کہہ وہابیو تھانو مکہ مبارک, تھانو مدینہ مبارک. سبحان اللہ. سانو کیوں نہیں کہندے؟ میں کہنا تینو ہدایہ مبارک, وقایا مبارک, کنز قدوری مبارک, کنز الدقائق مبارک, فتاوی عالمگیری مبارک. میں کہنا حنفی بھائیو تھوڑا سارا مذہب زمین تے بنے ہے, اہل حدیث دا مسلک عرش بری تے بنے ہے. سبحان اللہ. میرا مسلک ہوئے جنہوں جبریل آسمان تو لے کے محمد دے قلب اطہر تے آئے. سبحان اللہ, کیا بات ہے. ساڈا مسلک کی ہے رب دا قرآن اور نبی دا. سانو لوگ آندے نے وہابی ہے نویں نے, ایویں نویں پہ میں دائی تے وکھا جنہیں سانو جمے ہے. وہ بول دے نہیں یار کی ہویا, دائی تے وکھاؤ. سپیکر کھسی لگتا ہے, یہ سپیکر والا کتے حنفی تے نہیں. وہ بول دے نہیں. توجہ, میں بات کر رہا ہوں. کوئی صحابی حنفی نہیں, کوئی صحابی مالکی نہیں. توجہ ایسا آ رہا جی. سارے صحابی محمدی نے, اہل حدیث بھی محمدی. کسے صحابی نے حنفی نماز نہیں پڑھی, کسے وہابی بھی حنفی نماز نہیں پڑھی. بے شک بے شک, کیا بات ہے. حنفی نماز کے صحابی نے پڑھی ہے, لے آؤ بولو تو صحیح یار. میریاں بالکل سیدھیاں سیدھیاں گلاں نے. میں چوں کے چنانچے ول پا کے گل نہیں کرتا کہ چوں کے چنانچے یونین تکاتے. جو لڑ لگیاں سو تر گئیاں, کیا بات ہے. تے پار سلامت گئیاں.
جس نگر جس چاہتی پائی وہ گناہگار نہ رہیا جس نے روح گردانی کیتی تے کم کیتے من مانی او کدے نہ پار سلامت گئیاں تے گھر کو ہویاں وچ پانی آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی سیدھا رستہ سڑک محمدی میں کی گل سناواں آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاواں اہل حدیث دا مسلک نوٹ کر حنفی شافی مالکی حنبلی وہ سارے چھوڑ عقیدے آجا سڑک مدینے والی آ دربار نبی دے اور جیڑا چھڈ طریق نبی دا نواں طریق نکالے او نہیں ساڈی امت وچوں کہ مدینے والے والذین اتبعوہم چوتھا طبقہ ہوئے جنہ تنہ دی پیروی کیتی ہے آقا فرماندے نے 72 جہنم چ جان گے تئی کوئی جنتی ہوئے گا انہاں دے وچوں جنتی او لوگ نے جدے تے میں تے میرے صحابہ نے ہن پہلا پوائنٹ ہے کوئی صحابی مقلد نہیں سی کسے صحابی نے کسے امام دی تقلید نہیں کیتی ایس کتاب دے اتارن والے دی قسم ہے سارے صحابی محمدی سن تے اہل حدیث بھی محمدی نے بے شک میں تے رات بھی کیا مولانا ارشد خلیق صاحب دے کول کھانے وال ٹھار چک چ بھی آکھیا کوئی دنیا دا صحابی وکھا دیو نبی دی زندگی دے 4 بانگے نے انہاں 4 بانگیاں دے وچوں کسے دی ایک بانگ بھی ثابت کر دیو جن نے اذان تو پہلے درود پڑھیا ہوئے واہ واہ کیا بات بولو نہیں پڑھیا تیرے درود دیاں کریاں فیصلہ آباد مولوی سردار نہ ملدیاں نے مدینے نہ نہیں ملدیاں انہیں درود دے فضائل تے ایک کتاب بھی لکھی ہے فائدے کی نے جڑا بانگو پہلا درود پڑھیا جاندہ ہے دا پہلا فائدہ ہے وے پتہ لگ جاندہ ہے اتے ہارن کیڑا بند ہے تے کیڑا چل دے تے دوجا فائدہ ہے وے وہابی اس درود تو سر دے بڑا نے میں ایک مولوی نو کیا کدی بچے دے کان چا جان دینا وہ دو بھی درود پڑھنا کہ نہیں آندہ مولوی جی بچے دا کان مسجد دا سپیکر نہیں نبی دی زندگی دے کنے بانگے 4 نے ابو محذور حضرت بلال نے حضرت عبداللہ بن ام مکتوم نے چوتھا مسجد قباء چھے نبی دے 4 بانگیاں چوں ایک بانگا ثابت کر دے ہوئے ایک اذان نہیں زندگی چھے کلمے پڑھے ہون ایس مسجد دے اندر آج تو بعد اذان ہوئے گی ایک کلمے پڑھ کے ہوئے گی او حنفیو تسی بھی بریلویو اپنی اذان نہیں ثابت کر سکتے تے آجرے شیعہ رافضی نے اشہد ان علی ولی اللہ وسیع رسول اللہ و خلیفتہ بلا فصل دے الفاظ حضرت علی کولو حضرت حسن کولو حضرت حسین کولو حضرت عباس کولو اپنے 12 امامہ کولو ثابت کر دے کیا ہی بات اوہ اپنی اذان علی کولو ثابت کر ایک روایت دنیا دی وخا حضرت علی کولوں فی روایت دا 1 لاکھ روپیہ اس ذاکر نو دیاں گا واہ کیا بات اور رافضیو تھوڑی اذان بھی آمینہ دے لال نہ نہیں ملتی حضرت علی نہ نہیں ملتی تے بریلویو تھوڑی اذان بھی پیغمبر دے کسے صحابی نہ ملتی نہیں
جیڑی اذان مکے مدینے چو رہی ہے وہی میریاں مساجد چو رہی ہے. بے شک. پھر مینوں کہن دے ما انا علیہ و اصحابی. سبحان اللہ سبحان اللہ. کوئی صحابی لیا جنہیں نماز تو پہلے 4 تکبیر فرض کفایا پیچھے امام دے منہ کعبے شریف اے نیت کیتی ہوئے. کوئی صحابی لیا جنہیں جنازہ نیتن تو پہلا نیت کیتی ہوئے 4 تکبیر فرض کفایا پیچھے امام دے سنا واسطے اللہ دے درود واسطے نبی دے دعا واسطے حاضر میت دے. یا روزے تو پہلو وابے سو من غدن نویت من شہر رمضان رب کبریا دی قسم ہے پوری بریلویت زہر دا پیالہ پی لے گی کسے صحابی کو نیت ثابت نہیں کر سکتی. نہیں کر سکتی. بے شک بے شک. کیا جاؤ جاؤ. کوئی لڑائی نہیں, کوئی جھگڑا نہیں, کوئی گالی نہیں, کوئی گلوچ نہیں, کوئی تانا نہیں, لیکن ماں دیا لڈ لیا دین ہو یہ جڑا محمد دی زبان نبوت چو نکلے. کسی مولوی دی اپنی بنائی ہوئی بات دین نہیں کہ جدھروں مرضی انہوں کھچ لو تے جدھروں مرضی کٹا لو. دین ہو یہ کیڑا دین؟ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. سبحان اللہ. یہ جدو آیت نازل ہوئی نا علماء اکرام صحیح بخاری میدان عرفات دا 9 ذوالحج 10 ہجری ہے جمعہ دا دن ہے. آقا اونٹنی تے بیٹھے نے تے 1.25 صحابہ دا اجتماع میدان عرفات آقا دے سامنے تے میرے نبی نے اس طرح انگل آسمان والا اٹھائی. اللہم اشہد اللہم اشہد اللہم اشہد 3 دفعہ کیا اللہ تو گواہ بن جا. اللہ جی تسی گواہ بن جاؤ تسی گواہ. 4تھی دفعہ صحابہ نو کہا بھی تسی بھی گواہ بن جاؤ. کس چیز دی گواہی پائی؟ اللہ دی تے صحابہ دی گواہی کس چیز دی پائی؟ اللہ تو اس بات تے گواہ بن جا جویں تو دین میرے تے نازل کیتا ہے میں من وعن صحابہ تک قومی پہنچایا نہ وعدہ کیتا ہے نہ گھاٹا کیتا ہے. میں کہا مولوی جی جدے سینے تے دین اتریا وعدہ گھاٹا کرن دی اجازت رب نے انہوں نہیں دیتی تینوں کیویں دے چھڑی ہے؟ نعرہ تکبیر. مفتی کفایت اللہ شاکر صاحب, حضرت مولانا ڈاکٹر سیف ارمان آسم صاحب, حضرت مولانا شاہد محمود باجوہ صاحب, حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب, حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب. نعرہ تکبیر. اللہ اکبر. بول توجہ ہے جی کوئی نا؟ جی ہے. دین ہوئی ہے جڑا آپ دی زبان نبوت چو نکلے ہے بھول دے نہیں گئے. توجہ ہے جی مجھ دا دودھ چوندے ہو ویہاڑی والے ہو او دے وچ نہر دا پانی پاؤ خالص نہیں, مسجد دیاں ٹوٹیاں تو پاؤ خالص نہیں, زمزم دا پا دے پھر بھی خالص نہیں. دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے. بے شک بے شک. خالص چھڈ کے نہ خالص دے مگر پھرنا اے کم نہیں بے شعوریاں دے. سنت نبی پاک دی چھڈ کے فتوے منے پیا کنز کدوریاں دے. کوئی کھائے چھان بورا چھنے بھرے ہوئے چھڈ کے چوریاں دے. کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڈ کے مجھاں بھوریاں دے. سلسلہ انبیاء دے اندر میرے نبی دی ذات آخری ہے. اسی طرح لوگوں سن لو ساڈے پیغمبر دی بات بھی آخری ہے. سبحان اللہ. بے شک. ذات بھی آخری ہے بات بھی آخری ہے. نبی دی ذات تو بعد کسے دی ذات نہیں تے بات تو بعد کسے دی بات نہیں. جڑا نبی دی ذات دے سامنے کسے امتی دی ذات پیش کرے انہیں بھی ختم نبوت دے دروازے ہی سوراخ کیتا ہے. بے شک. بول دے نہیں. بے شک. تے جڑا نبی دی حدیث دے مقابلے چ امامہ دے قول پیش کرے او کیویں بھی ختم نبوت دا پاسبان ہے. نہیں ہوتا. حضرت علامہ شہید فرماندے ہوندے ہیں قاری ابو بکر صاحب چور دروازے کھول دیتے ہو کہتے ہو ڈاکہ پڑ گیا ہے. وہ بول دے نہیں. چور دروازہ بھابیاں کھولن دینا نہیں. وہ بولتے چھڈو.
اسی نبی دے ختم نبوت دے دروازے چ سوراخ بھی برداشت کر دے نہیں نبی دا کوئی صحابی لیا جنہیں ناف تے ہاتھ بن کے نماز پڑھی ہوئے اب تو نیت ہے جی جی وہ صحیح حدیث بکھاؤ مولانا زبیر علی سعید مقالات پڑھ رہا سا میں جمعے والے دن مولانا فرماندے نے دنیا دی کوئی ایسی کتاب نہیں جڑی میں چھانی نہ ہوئے مینوں کسے کتاب تو صحیح سند نہ ناف تے ہاتھ بنن والی ایک حدیث نہیں ملی بے شک کیا بات بول دے نہیں ویسے ہی عقل دے بھی خلاف ہے تے نقل دے بھی خلاف ہے بندہ بندے کو معافی مانگدا ہے ہاتھ ایتھے بند ہے ایتھے بن گیا آندا ہے نا کوئی بندہ بھی ہے کدی کسی بندے نو ویکھیا انہیں ہاتھ ایتھے بننے ہوندے انہیں معاف کری بھائی انہیں لا چھتر لینا ایک چولے گناہ کیتے دوجا واگے بارڈر تے ہاتھ پیا بننا بول دے صحابیاں نے ہاتھ کتنے بننے نے سینے دے میرے حال نہ ویکھیا جی مولانا سیف الرحمان صاحب تشریف لائے نے ماشاءاللہ اینا ہونے جدوں شعر سنانے نے نا تے لگ لو جانی ہے اللہ تعالیٰ انہاں دی جوانی چ برکت عطا فرمائے لو جی مفتی صاحب ہاں ایویں تسی آندے ہو بھی بھابی بیان نہیں کردے نبی دی شان ہونے سنیا جے ہمارا میرا تے مضمون ہی مینوں اے دیندے نے بھی جے کہاڑا سیدھا کر کے رکھ دے شعر بول تانوں کہاڑا ہی خبر ہے ہاں خطیب اعظم برطانیہ بھی ساج تشریف لیا اچھا اچھا مولانا شاہد محمود باجوہ صاحب ویسے انہاں دی ٹوپی نہیں دسدی برطانیہ پاکستانی دس دے اللہ اللہ میں بات کر رہا پیغمبر دا کوئی صحابی ایسا نہیں جنہیں ناف تے ہاتھ بن کے نماز پڑھی ہوئے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نو 6 خنجر وجدے نے ناف تے اتے تے لوگو اگر عمر نے ہاتھ ناف تے بننے سنتے ہاتھ زخمی کیوں نہیں ہوئے ایک گل دس دیئے کہ عمر دے ہاتھ جڑے نے سینے تے نے خنجر ناف تے وجے نے ایک مولوی کہنے لگا ناف پیلے پاسے ہوندی ہے میں کہہ دی لمیاں پا کے چک کرو دی پیچھے وے کے اگے وے کوئی دنیا دا صحابی لیاؤ جنہیں رفع الیدین کرن تو بغیر نماز پڑھی ہوئے بہاڑی والیو میں تے گلی گلی نگر نگر کہندا پھرنا اے قرآن میرے ہاتھ چے میں وضو کر کے مسجد چ وڑ کے قرآن پڑھ کے کہہ رہا ہاں میرے نبی نے بھی اپنی زندگی چ ایک رکعت رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی تے کسے صحابی نے بھی رفع الیدین کرن تو بغیر نماز نہیں پڑھی بے شک واہ واہ کیا بات امام بخاری فرماتے ہیں لم یثبت ان احد من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم انه لا يرفع يديه نبی دے کسے صحابی کو رفع الیدین دا ترک ثابت نہیں نہ رفع الیدین دا ترک ثابت نہیں آئیے میں آگے چلا کہ کوئی صحابی لیاؤ جنہیں فاتحہ تو بغیر نماز پڑھی ہوئے فی کل صلاۃ یقرأ حضرت ابو ہریرہ فرماتے ہیں صحیح بخاری دی روایت ہے ہر نماز قرات تو مراد سورۃ فاتحہ ہے کوئی نماز بھی ایسی نہیں جدے اندر فاتحہ نہیں بے شک لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب تے کنز الامال لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب خلف الامام اس بندے دی نماز نہیں جڑا امام دے پیچھے سورۃ فاتحہ نہیں پڑھدا آئیے میں دسا فاتحہ تو بغیر کسے صحابی نماز نہیں پڑھی کسے وہابی بھی نہیں پڑھی بولو رفع الیدین کرن تو بغیر کسے صحابی نماز نہیں پڑھی کسے وہابی بھی نہیں پڑھی ناف تے ہاتھ بن کے کسے صحابی نماز نہیں پڑھی وہابی بھی نہیں پڑھی تے آمین کسے صحابی بھی اچھی اولی نہیں آکھیا سارے اچھی آکھیا تے وہابیاں بھی بولو حضرت علی آندے نے انی اچھی آمین آندے ہاں مسجد نبوی دا چھت کھجور دے پتیاں دا ہی کم جاندا سی تے آقا فرماندے نے آمین ایڈی اچھی آکھو کھچ کے اچھی تہاڈی آمین فرشتیاں دی آمین نہ مل جائے یہ مطلب فرشتے بھی آمین اچھی آدھے نے وہ بھی بھابی ہوئے بولتے نہیں ہیں مل جائے آمین کی ہوئے گا غفر لہو ما تقدم من ذنبہ اللہ تھوڑی زندگی دے پہلے صغیرہ گناہ معاف کر دے گا سبحان اللہ رکوع جانے ربنا ولک الحمد حمدن کثیرن طیبن رکوع تو اٹھ کے پڑھنے ہیں اسی اس واسطے پڑھنے ہیں صحابیاں نے دعا پڑھی ہے بے شک پڑھی ہے کہ نہیں بولو دے صحیح صحیح بخاری چاہتا ہے ایک صحابی پیچھو دوڑیا ہی آیا ہے کالی کالی جدو آن کے نماز نہ ملے نا تو انہوں ساتھ چڑھیا سی آقا نے فرمایا سمی اللہ لمن حمیدہ
تو انہیں پیچھے کیا ربنا ولک الحمد حمدن کثیرا طیب، آواز نکل گئی، سانس پھولیا۔ پیغمبر نے سلام کہا کون ہی ہوا جنہیں کلمے پڑھے نے کون ہے؟ اسے ابھی کہندا میں پہلو گھبرا گیا۔ فرمایا دسو کنے؟ اللہ رسول میں ہی پڑھے نے۔ فرمایا جدو تو ایک کلمے پڑھ رہا سا نا، میں اپنی آنکھاں نہ ویکھیا آسمان تو تیاں دے اُتے چالیاں دے اندر 39 فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے نہ کلمیاں دا ثواب لے کر آئے۔ سبحان اللہ، کیا ہی بات، ویاڑی والیو اج بھی 39 فرشتے آؤندے نے، پر آؤندے بھابیاں دی مسیتے نے، کیونکہ ساڈے تو علاوہ دعا ہی کو نہیں پڑھدا۔ بولو کو پڑھدا جے بریلوی پڑھدے نے، جو بندی پڑھدے وہ سیدھے بھی نہیں ہوندے، سیدھے بھی نہیں ہوندے، انہاں دعا کی تو پڑھنی۔ ساڈے بچیاں نکیاں نکیاں نو بھی یہ دعا ہوندی ہے، لیکن اس حدیث تے عمل کردا ہے کون؟ اہل حدیث۔ آقا فرماتے نے قرب قیامت حدیث تے عمل کرنا اتنا مشکل ہوئے گا جویں اگ دا انگیارا تلی تے رکھنا مشکل۔ تے جڑا اس دور چ میری حدیث تے عمل کرے گا نا، اللہ انہوں میرے 50 صحابہ دے عمل دے برابر ثواب عطا کرے گا۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاء اللہ، ماشاء اللہ۔ اہل حدیثو تھانو اہل حدیث ہونا مبارک۔ واہ بے شک، انہوں ایک کہنا جی وکھاؤ 39 فرشتے، میں کہا میں فرشتیاں نو اتر دیاں ویہ بھی لواں، منو فرشتیاں دے پھر بھی اتنا یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین۔ جدو میرے محبوب نے فرما دیتا باقی گل کیڑی رہ گئی ہے؟ کیا ہی بات، جو میرے نبی دی زبان چو نکلیا حق کے سچے پاک کے لا شک کے، بے شک، بے شک، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، سبحان اللہ، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، آکھے آپ خدا جبریل تو جا میرے نبی نو لیا فلک سجدا ہی نہیں، دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں، سونا ایہو جہا جگ وچ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَالَّذِينَ اتَّبَعُوهُمْ۔ اور میرے دوستا تو کہنا وہابی کل پیدا ہوئے نے، جگاں دے پیر فرماندے نے قیامت دا دن ہوئے گا، جاء اصحاب الحدیث یجیء یوم القیامہ، حدیثات تین نے، آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا، انہاں دے ہتھاں چ دعاتاں ہون گیاں جدے نا پیغمبر دے اوتے حدیثاں لکھ دے رہے، نبی دیاں حدیثاں لکھ دے رہے، اللہ کہن گے انتم اصحاب الحدیث، او تسی اہل حدیث ہو، جی جی اللہ جی اسی اہل حدیث ہاں، فرمایا ادخلوا الجنہ، سبحان اللہ، سبحان اللہ، جاؤ میری جنت چ داخل ہو۔ سبحان اللہ، دوجی حدیث چاہتا ہے اللہ جبریل نو کہن گے او میرے جبریل وَيَامُرُ اللَّهَ جبریل، جبریل نو اللہ کہن گے حکم دیں گے پوچھا جڑے آئے نے انہاں نو پوچھے اہل حدیث نے، جی اللہ جی اہل حدیث نے، اللہ حکم دیں گے انطلقوا الی الجنہ، سبحان اللہ، سبحان اللہ، جاؤ میری جنت چ داخل ہو۔ حضرت امام ابو داؤد رحمہ اللہ حضرت ابو ہریرہ دیاں حدیثاں لکھ رہے نے، امام ابو داؤد رات نو ستے خواب چ ابو ہریرہ مل پے، شرف اصحاب الحدیث علامہ بغدادی دی کتاب ہے، چ روایت موجود سکا سکے بند آندے نے میں ابو ہریرہ یار تیرے نال بڑا پیار کرنا، حضرت ابو ہریرہ آندے نے پیار کرنا نہیں جی میں دنیا دا پہلا اہل حدیث ہاں، صحابی بھی اہل حدیث، وہابی بھی اہل حدیث، اور بول دے نہیں یار، نبی دیاں 3 حدیثاں نے قیامت نو اہل حدیث ہے، مطلب اہل حدیث نبی دے دور چ بھی ہے سن، صحابہ بھی اپنے آپ نو اہل حدیث کھواندے سن۔ یہ تو میں انہیں دلائل دیاں خدا دی قسم کھا کے کہنا کہ دلائل نہ مکن رات مک جائے، صرف لفظ اہل حدیث سے۔ امام ترمذی دی سنن ترمذی اٹھاؤ، 90 مرتبہ امام ترمذی نے لفظ اہل حدیث ترمذی چاہتا ہے، 90 مرتبہ۔ اس واسطے اہل حدیث ہو تھوڑا نام ہی اللہ نے بڑا سونا چن کے رکھا، جنہاں نو قیامت نو رب کہے جاؤ میری جنت چ داخل ہو جاؤ، انہاں نو اچھا کر تو انہاں کل جمے نے پتر، ہاں اہل الرائے تے نالے تسی آندے نے ہی سنی ہے، بریلوی سنی نہیں ہو سکتا،
اس واسطے میرے بھائیو اہل حدیث کا مسلک منہج دعوت جیڑی دعوت 1,44,000 صحابیاں دی سی وہی دعوت اج دے وہابیاں دی ہے. دنیا دا کوئی وہابی پیش کرو جنہیں کیا ہوئے حدیث چھڑ دو امام دا قول منو. یا حدیث میری عقل دے خلاف ہے ہم نہیں مانتے. ساڈا مسلک کیڑا ہے جڑا صحابی دا حضرت عبداللہ بن عباس کو ایک بندہ آیا مسئلہ پوچھنا کہنے لگا جی مسئلہ دسیا جی. عبداللہ بن عباس نے نبی علیہ السلام دی حدیث سنائی وہ گواندا ابو بکر و عمر دا قول ہے. حضرت عبداللہ بن عباس آندے نے اٹھ کے نکل جا کہ اسمان تو پتھراں دا مین نہ نازل ہو جائے میں تینوں محمد دی حدیث سنا رہا تو ابو بکر و عمر دا قول چکی پھرنا. یہی مسلک اہل حدیث ہے کہ جتنے پیغمبر دی حدیث آ جائے کسی صحابی دا قول بھی نہیں چل سکتا. نہیں چل سکتا. بولو تے تیرا مسلک کی ہے؟ قرآن حدیث دے مقابلے امام دا قول آ جائے قول نہ چھڈو قرآن حدیث چھڑ دیو. جاؤ اصول کرخی اٹھاؤ جال حق مفتی احمد یار خان نعیمی دی اٹھاؤ القرآن والحدیث یضلان قرآن حدیث گمراہ کرتا ہے الا بالمجتہد صرف فتویٰ دین والے مفتی نو نہیں. ظالمو شرم نہیں جی آندی اہل سنت کہیں دے بول دے نہیں بنتے ہو وفادار وفا کر کے تو دکھاؤ کہنے کی وفا اور ہے کرنے کی وفا اور. لوکاں نے انشاءاللہ تعالی وہابی ہونا ہی ہونا. بولو تے صحیح وہابی دیکھو وہابی ود رہے نے. نبی دے دور چ صحابی ود سن اج دے دور چ وہابی ود نے. ان کو پنڈ ایسا دے دکھاؤ جتھے ایک وہابی نہ ہوئے. گئے وہ دن کے میں تنہا تھا انجمن میں اب میرے رازدار بھی ہے. مولویو جنہیں مرضی پٹو روو ڈکے لاؤ لوکاں نو دسو گستاخ نے فلان نے ٹھینگ نے کم ہمتے نے وہ لوگ جنہیں شکوا کرن مقدرہ دا اگن والے اگ پیندے نے سینہ چیر کے پتھرہ دا. کیا بات ہے. نعرہ تکبیر مسلک حق اہل حدیث مسلک حق اہل حدیث حضرت مولانا یوسف قصوری صاحب. میں مفتی صاحب موجود نے الحمدللہ بچپن دے ساتھی بچپن دے ساڈی قربداری بھی ہے تے بچپن دے ساتھی بھی مولانا سیف الرحمان صاحب اسی خاندانی طور تے اہل حدیث صاحب جہاں تانوں اہل حدیث نال اتنا پیار ہے یا اسی انے ڈاڈے تاں ہاں منو لوگ آندے نے پسرونی سخت بڑا ہے تقریر بڑی سخت کردا ہے. میں چلو یار کوڑی بھی سن لیا کرو میٹھا بہتا کھانا شوگر آئی ہو جاندی ہے. ہم میٹھا سنان واسطے میں انشاءاللہ رکھیا جو ہے اسماعیل عتیق بول دے نہیں ہاں انہیں ویکھیا جے تھانوں ایسا میٹھا پائے گا تہاں سپ وانگوں سو جانا ہے اگے بین کیوں بجنی. لیکن اسی کہنے اللہ اس دن زبان چپ ہو جائے جس دن اس زبان جو مسلک اہل حدیث کی صداقت نہ نکلے اس زبان کی لوڑ نہیں اس جسم کی لوڑ نہیں جس جسم دے خون دے قطرے قطرے دے اندر اہل حدیث کی حقانیت موجود نہ ہوئے. ساڈا مرنا بھی اہل حدیث واسطے سارا جینا بھی اہل حدیث. او بولتے نہیں اسی نے اللہ سانو موت آئے اور مرن تو بعد بھی کفن تے اگر کوئی چیز لکھنی جائز ہوندی میں کہندا کہ میرے کفن تے لفظ اہل حدیث لکھے. تھانوں پتہ ہی نہیں اہل حدیث دی حقانیت اور صداقت. امام احمد بن حنبل رحمہ اللہ کو پوچھا گیا اس دور دے ولی وکھاؤ کہنے لگے اس دور دے ولی اہل حدیث نے. یہ اہل حدیث نہیں تو میں کسی نے جانتا ہی نہیں. حضرت عبداللہ بن مبارک فرماندے نے میں خواب چ ویکھیا ناجی فرقہ کون ہے کہن والا کہندا ہے ناجی فرقہ اس دور دے اندر اہل حدیث ہے. جاؤ میرے بھائیو اللہ سانو سارے نو مسلک اہل حدیث دی حقانیت تے زندہ رکھے. آمین.